چار چیزاں ہیں، چار چیزاں اوہتے بہت سارے چیزیں بنیادی طور تے چار چیزیں ہیں اے سمجھ گنو۔ سب تو پہلی چیز کیا ہے؟ اللہ دا ذکر کسرت نال کر، دوجی چیز اللہ دا شکر کسرت نال کر، تریجی چیز اللہ کو دعا کسرت نال کر، چوتھی چیز اللہ کو استغفار کسرت نال کر۔ اگر دنیا دے وچ رہنے ہوئے اے چار چیزاں تیرے کو میرے کو موجود ہیں، انہوں جوانا اے میرے بزرگ اگر توڑے کو اے چار چیزاں موجود ہیں، میری بھینی میرے ماما اگر چار چیزاں توڑے کو سارے کو موجود ہیں، اللہ دی قسم دنیا دے کہیں موڑ دوتے دنیا دا کوئی ڈاکو ساری ایمان دی دولت کو چوری نہیں کر سکتا۔ یہ چار چیزاں کیوں؟ جدہ ڈاڑی ذات کو یاد کرے سو نا، ذکر اللہ دا ذکر یاد، جدہ ڈاڑی ذات کو یاد کرے سو او بھی سا کو کیا کرے سی؟ کیا کرے سی؟ یاد کرے سی۔ کئی دوست کو مس کال جو مارو نا، مس کال فوراں کال کریں دے اوکھے ویلے 1 بجے خاص طور تے 2 بجے 3 بجے خاص طور تے مس کال جو مارو نا، مس کال اگلا بندہ فوراں کال کریں دے 1 بجے کال 2 بجے 3 بجے کال تے یہاں کال رات کو 3 بجے اٹھی کے رب نال ملا تو صحیح یہاں کال اللہ سیاں تے کو اگر کال کروں تو کیا کرے سے؟ اللہ سی فرمائے بولا تھی گئی دنیا دا چھوٹا جیاں یار غریب جیاں یار او کو مس کال ماریں والو تے کو فوراں کال کریں دے، رابطہ نہ تھی وے موٹر سیکل بھجا کے تیری کنڈی کھٹکیں دے، میں تا رب العالمین جے تو میں کو یاد کرے سے میں تے کو یاد کہنا کرے سا؟ اون عظیم پروردگار کو یاد کر۔ اللہ فرمائے فَاذْكُرُونِي اذکرکم واشکرولی ولا تکفرون۔ فَاذْكُرُونِي تو اپنے دنیا دے یاراں کو یاد کریں دی، دنیا دے بیلیاں کو یاد کریں دی، دنیا دے سجن یاد کریں دی، دنیا دے اوکھے ویلے دے اندر اپنی خاص لسٹ دے اندر جڑے نمبر لائی کھڑی انہاں کو میسج کریں دی، اوکھے ویلے دے اندر انہاں دے نال رابطے کریں دی۔ اللہ سی فرمائے دے کئی ویلے تمہیں کو اوکھے ویلے یاد کر کے دیکھ، کئی ویلے میں کو تو پریشانی دے اندر یاد کر کے دیکھ، کئی ویلے دکھ دے اندر تمہیں کو یاد کر کے دیکھ، کئی ویلے میں کو سڑ کے دیکھ۔ اللہ سیاں کیا تھی سی؟ اللہ فرمینن فَاذْكُرُونِي اذکرکم تمہیں کو یاد کر میں تے کو یاد کرے سا، تمہیں کو زمین تے یاد کر میں تے کو آسمان تے یاد کرے سا، تے کو دنیا دے یاراں دے وچ یاد کر میں تے کو آسمان دے عظیم فرشتیاں دے اندر یاد کرے سا، تو میرا ذکر کر میں تیرا ذکر کرے سا، تو میں کو بھلوے سے اللہ سی فرمے دے وال میں تے کو بھلا رہے سا، اگر تو میں کو نہ بھلائیو میں تے کو کرہی نہیں بھلاونا، اللہ تے کو بھلا نہیں بھولا بندہ تو آدھی میں کو اللہ بھل گئے، تو رساتے اللہ کو کتنا یاد کیتے، تو اللہ کو کتنا اللہ دے ذکر دے نال تعلق بڑھئی کھڑی، جڑا اللہ کو یاد کرے دا ہوئے، جڑا اللہ دا ذکر کرے دا ہوئے، اللہ دا وعدہ تائے فَاذْكُرُونِي اذکرکم واشکرولی ولا تکفرون، جڑا میں کو یاد کرے میں کو کرے ہی نہیں بھولیندا، میں کو یاد کرے نا۔ کائنات محبوب فرمینن جڑا بندہ اللہ دا ذکر کرے، سبحان اللہ اللہ دا ذکر ہے، الحمدللہ اللہ دا ذکر ہے، لا الہ الا اللہ اللہ دا ذکر ہے، استغفر اللہ اللہ دا ذکر ہے، اللہ اکبر اللہ دا ذکر ہے۔ اے زمین دوتے جڑا بندہ اللہ دا ذکر کریں دے، ٹرتا ویندے تا الحمدللہ، چلتا ویندے الحمدللہ، دکان تے بیٹھے الحمدللہ، بل ذکر دیاں بھی اندازن گھر دے وچ داخل ہے، گھر دے اندر داخل تھی من دی دعا پڑھ دے اللہ دا ذکر ہے، گھروں نکل دے نکلن دی دعا پڑھ دے اللہ دا ذکر ہے، بازار دے وچ داخل تھی دے داخل تھی من دی دعا پڑھ دے اللہ دا ذکر ہے، سودا خرید کریں دے سودا خرید کرن دی دعا کریں دے اللہ دا ذکر ہے، بازار دے وچوں باہر آندے باہر آون دی دعا پڑھ دے اللہ دا ذکر ہے، بیت الخلا دے وچ ویندے دعا پڑھ دے اللہ دا ذکر ہے، باہر نکل دے دعا پڑھ دے اللہ دا ذکر ہے، سفر کرے دے دعا پڑھ دے اللہ دا ذکر ہے۔ اے سفر دے اندر ہے، حضر دے اندر ہے، صبح ہے، شام ہے، رات ہے، اللہ کو یاد کریں دے، سبح بحمد ربک قبل طلوع الشمس وقبل غروبها، اللہ کو یاد کریں دے، سج نکلن کرو پہلے یاد کریں دے، سج غروب تھیون کرو پہلے یاد کریں دے، راتاں
دے مختلف انداز دے اندر یاد کریں دے ستوں ہیں جاگ تھی اللہ کو یاد کریں دے مختلف انداز دے ذکرن میں وقت دی قلت دی وجہ تو اشارہ کرنا جڑا بندہ اللہ کو یاد کریں دے ذکر کریں دے کائنات دے محبوب فرمینن اللہ دے نبی فرمینن جڑا بندہ اللہ دا ذکر کریں دے سبحان اللہ پڑھ دے الحمدللہ پڑھ دے لا الہ الا اللہ پڑھ دے اللہ اکبر پڑھ دے جی میں پڑھ دے ویندہ اے ذکر سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ انہی زبان دے وچو نکل دیتے اسمان دو ٹرن پہ ویندے حدیث ہے اللہ دے محبوب دا فرمان ہے جی میں ذکر کریں دے نا زبان دے وچوں اے ذکر کیا کریں دے آسمان دو ٹور پہ دے آسمان دو کائنات دے محبوب فرمانن جی میں سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ پڑھ دے اے ذکر ایندہ ٹور دے اے ستے آسمان کراز کرویں دے آخر سبحان اللہ جگاون واسطے پیادہ توجہ کرو کیا کریں دے ذکر ٹور دے آسمان راز کرنے ہوئی اللہ دے عرش دے ارد گرد وانتے گھمن کھلویں دے اللہ دے عرش دے ارد گرد گھمن کھلویں دے اے اللہ دے عرش دے ارد گرد گھمدہ بھی بدے نبی سی فرمائے والے ذکر جڑا سبحان اللہ ذکر جڑا الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ ذکر آدے اللہ سیاں میں غازی پر دی ایک چھوٹی جی وستی ظفر آباد دے اندر مسجد قباء دے نال ایک غریب گھر دے وچ ایک بندے دے زبانے جو نکلیا اللہ سیاتے کو بڑا یاد کریں دائی نبی سی فرمائے جڑا بندہ اے چاہندے کہ اللہ دے عرش دے ارد گرد اوندہ نام گھومدہ رہے ہونے کسرت دے نال اللہ دا ذکر کرے ودا اے ذکر کرے سی ودا تے ذکر ایندہ اللہ دے عرش دے ارد گرد گھوم سی بھی ودا تے ایندے نام دیاں دہائیاں پوسن فذکرونی